ہن تواڈے سامنے تشریف لاندے نے ساڈے آئے ہوئے مہمان حضرت مولانا محمد شرافت پٹی صاحب، وہ آن سٹیج تے آ کے اپنا معافی ضمیر بیان کرن۔ شرافت پٹی صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، للہ ملک السماوات والارض، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، تے کیتا دولتاں دے نشے خراب تینوں، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، تے کیتا دولتاں دے نشے خراب تینوں، تے تیری دولت آرام نہ لین دے وے، تے پلیا رب دا سخت عذاب تینوں، من ربو کا کہنگے او مار کردہ، من ربو کا کہنگے او مار کردہ، اگو آون نیو جواب تینوں۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگنو درود و سلام اللہ درختان دے پتیاں نالو زیادہ، ہوا دے جھولیاں نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، ریت دے ذرات نالو زیادہ اللہ اس مقدس ہستی تے اپنی کروڑ کروڑ حرام تنازل فرمائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، نیک لوگ، محدثین، اللہ جننے بھی مسلمان فوت ہو چکے نے، اللہ سبنا دی قبرانو جنت دا باغ بنائے۔ حضرات، صاحبوں اور ساتھیوں، اج دا اے پروگرام اللہ دی توفیق دے نال، مالک دے فضل و کرم دے نال، شان قرآن دے حوالے دے نال اج دا پروگرام منعقد کیتا گیا ہے۔ دعا کہ اللہ دی ذات جو میں گناہگار بیان کراں، تسی حضرات آن والے بچے، نوجوان، مرد، عورتاں، اللہ دی ذات سانو سارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ایک گل یاد رکھیا جے کہ گل عمل نال بندی، ساری زندگی انسان علماء کرام بیان کر دے آ رہے ہیں اور سن والے سن دے آ رہے ہیں، صرف اور صرف گل عمل دی رہ چکی ہے۔ حدیثاں، قرآن دی آیات ہر انسان نو خواہ اس دے چہرے تے
خواہ انہیں چہرے تے سنت رسول رکھی ہوئے خواہ نہ رکھی ہوئے، ہر انسان دے سامنے جو مسئلہ کیتا جائے نا، ہر انسان اس دی پہلو تو ہی سمجھے، خواہ انہیں اپنے کو تکا ضرور لا لینا، تھوڑا جنہ ہوشیار ہو کے، تھوڑا جنہ بیدار ہو کے۔ جڑے بچے کدی ادھر جا رہے ہیں، کوئی بچے ادھر شرارت کر رہا ہے، پتر ذرا آرام تے سکون نال بہو، اے نہ میں تقریر چھڈ کے پہلے تانوں سیٹ کرنا پوے، بڑا سکون تے آرام دے نال میرے پتر بیٹھ رہے ہیں۔ اج دا پروگرام ساڈی جماعت دے بزرگ عالم دین ماشاءاللہ کافی دیر تو تسی انہاں دی خدمت کر رہے ہو، تہاڈی خدمت کر رہے ہیں۔ دعا کرو اللہ قاری بشیر صاحب دی محنتاں قبول و منظور فرمائے، اور اتنی عمر دے باوجود ہون دی انہاں تانوں پورا رمضان اللہ دا قرآن سنایا ہے۔ سب تو پہلا میں قاری صاحب نوں مبارکباد دیاں گا، قاری صاحب اس مبارکباد دے مستحق نے کہ انہاں دن اور رات کر کے قرآن نو یاد کیتا ہے، نمازاں بھی پڑھائیاں نے، تانوں جمعے بھی پڑھائے نے، اور بچے بھی پڑھائے نے، اور اس دے باوجود قاری صاحب نے نماز تراویح بھی اگے مسلح رسول تے کھو کے پڑھائی ہے۔ قاری صاحب اس باز دے مستحق نے کہ اسی انہاں مبارک دئیے۔ قاری صاحب نوں میں مبارک باد دیاں گا، اللہ انہاں دا قرآن سنانا اور سامعین دا سننا اللہ بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اور او میرے بزرگ اور نوجوان اور میری اماواں اور بہناں جنہ اللہ دے فضل و کرم دے نال اتنی گرمی دی شدت اندر اللہ دا قرآن سنیا، او بھی اس بات دے مستحق نے، میں انہاں نوں بھی خراج تحسین پیش کراں گا، میں انہاں نوں بھی مبارک باد دیاں گا۔ اللہ دی ذات تہاڈا قرآن سننا اور قاری صاحب دا سنانا اپنی بارگاہ اندر اللہ قبول و منظور فرمائے۔ لہذا میں اپنی بات نوں جڑی طرف تساں احباب دے سامنے جڑیاں باتاں گوشت گزار رکھنا چاہنا، میں فکر اولاد دے حوالے دے نال یعنی اولاد دی تربیت دے حوالے دے نال چند باتاں تیرے سامنے گوشت گزار کر کے پھر اجازت چاہواں دا میرے تو بعد میرے چھوٹے بھائی حضرت مولانا عثمان شاکر صاحب آج الحمدللہ ابھردا ہوا خطیب شار اسلام شار توحید و سنت، دعا کرو اللہ اس میرے بھائی نو دن دگنی رات چگنی اللہ ترقی نصیب فرمائے، اور میرے بھائی دا شان قرآن دے حوالے دے نال انشاءاللہ مفصل بیان ہوئے گا۔ اللہ دی ذات جو میں بیان کراں تسی حضرات سنو، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ پتہ تھوڑا جی نظر تھوڑا ہے، پتہ تھوڑا ہے آستے تربیت اولاد اے جڑا دور چل رہا ہے نا، جڑا دور چل رہا ہے نیٹ دا دور ہے، ہر انسان ہر بندہ اپنی اولاد نو اتنا کو سنبھالے اور اپنی اولاد دی تربیت اس طرح دی کرے کہ کل اپنی اولاد دی طرفوں ماں باپ نو شرمندگی نہ ویکھنی پوے۔ اے چھوٹے چھوٹے بچے نے بازاراں دے اندر نظر آ رہے نے، ہاتھ اندر ٹچ موبائل پکڑے نے، اور نماز دی کوئی پرواہ نہیں، روزے دی کوئی پرواہ نہیں، اور صدقہ خیرات اولاد ماپیاں دی فرما برداری دن بہ دن اولاداں نافرمان ہوندیاں جا رہی نے۔ میں اج یہ سبق دیواں گا کہ اپنی اولاد نو بچپن تو ہی تسی انہاں دیاں لگاماں ٹائٹ رکھو گے، اپنی اولاداں نو سمجھا کے رکھو گے، پھر انشاءاللہ او وقت آئے گا اللہ اولاد نو نیک بنا دے گا اور ماپیاں دا فرما بردار بنا دے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا جس طرح آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دی کی تھی، اپنی اولاد دی تربیت کی تھی، اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا جس طرح حکیم لقمان نے اپنی اولاد دی تربیت کی تھی، اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا جس طرح حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے حضرت
حضرت یوسف علیہ السلام دی کیتی ہے اولاد دی تربیت اسی طرح دی کر جا جس طرح تیری میری اما جان حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے نبی علیہ السلام دے نواسے حضرت حسن تے حسین دی کیتی ہے اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا جس طرح حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے حسن تے حسین دی کیتی ہے اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا کہ تو دنیا تو جائیں تیرے جان تو بعد تیری قبر تے کھو کے اے دعا کر سکن ربی غفر لی ربی غفر لی ربی غفر لی اللہ میرے والدین نو معاف کر دے میرے والدین نو معاف کر دے میں اس بات دا قائل ہاں کہ اپنی اولاد نو قرآن و حدیث دی تربیت دیتی جائے اسی یہ نہیں کہندے کہ اپنی اولاد نو جناب دنیا دی تعلیم نہیں دلوانی چاہیے ہاں ہاں دنیا دی تعلیم بھی دلواؤ لیکن قرآن حدیث دے نال بھی وابستہ رکھو تیرے مر جان تو بعد تیرے دنیا تو جان تو بعد تیرے واسطے صدقہ جاری ہے آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریے دعا کرو اللہ جنہاں نو اولاد دے دیتی ہے ماپیاں دی فرما بردار بنائے تے اللہ جنہاں ماما پہنا کول اولاد کوئی نہیں اللہ انہاں نو نیک اور صالح اولاد عطا فرمائے تے اولاد والا میوہ اس اولاد دی جڑی تھوڑے اللہ رب العالمین نے انبیاء نو بھی دیتی ہے آؤ ذرا غور کریے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن اس بات دا اعلان کرے اللہ فرماندے نے یَغْبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَیَغْبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ گلا کھچ رہے ہیں گلے نو ذرا پھڑ رہے اللہ رب العالمین فرمان دینے یَغْبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَیَغْبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ او یزوجہم ذکرانا واناسا یہب لمن یشاء ویہب لمن یشاء الذکور اللہ رب العالمین فرمان دینے او کائنات دے لوگو میں رب چاواں بیٹے دے دیاں میں رب چاواں بیٹیاں دے دیواں تے میں رب چاواں بیٹیاں تے بیٹے ملا کے دے دیواں تے میں رب چاواں کسے نو آج بانج کر دیواں میں رب چاواں تے کسے نو بے اولادا کر دیواں آ تیرے سامنے تھوڑی ایک پیغمبر دی حدیث ہے آ رب دا پیغمبری جندہ نامی حضرت ابراہیم علیہ السلام کہہ دو علیہ السلام اللہ دا پیغمبر ابراہیم علیہ السلام نے عمر 86-87 سال دی ہو چکی ہے نا اپنے رب دے سامنے عرضہ لائیاں عرشاں والے ربا اولاد لینا چاہنا میرے عمال کا عرشاں والے میں نو پتا ہے کہ میں بے موسمہ ہو چکے ہاں اللہ لیکن تیری رحمت بڑی وسیع ہے اللہ تو بند کوٹری اندر مریم علیہ السلام نو بے موسم پھالا تا کر سکنے اللہ تو اپنے پیغمبر یوسف علیہ السلام نو اے عرشاں والے ربا اللہ اپنے نبی یوسف نو جیل اندر کٹ کے تختہ تے بٹھان والا تو میرے عمال کا اللہ تو ان اللہ لا کلی شیء قدیر اے میرے عمال کا اللہ میں تیرا پیغمبر ہوں اللہ بے موسمہ ہو چکے ہوں اللہ تیری رحمت بڑی وسیع ہے میرے عمال کا اللہ میں تیرے کول اولاد منگنا چاہنا وا اللہ رب العالمین فرمان دینے ہو کائنات دیو لوگو اے اولاد والا میوہ اے اولاد والا میوہ انبیاء نو بھی بڑا پیارا ہے ایک گل یاد رکھیا جے اللہ دولت دے وے گھڑیاں دے وے اللہ پیسے دے وے اللہ دنیا دی دولت دے وے لیکن
جنی دیر بندے دے کول اولاد نہ ہوئے بندہ سارا دن کم کار کر کے جدو اپنے گھر آندے گھر دا آنگن وڈ وڈ کھاندے گھر دا آنگن وڈ وڈ کھاندے اے رب دا پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے اگے عرض لائیا مالکا رب ہب لی من الصالحین اے میرے مالکا عرشاں والے بیٹا دے دے اللہ نے ایک بیٹا عطا کر دے تے آؤ نہ کائنات لوگو اولاد والا میوہ او پوچھیا کر انہوں جنہ کو اولاد کوئی نہیں تے اللہ والا بڑی پیاری گل کر دے درد اولاد دی اوے ماں پہ جان او درد اولاد دی اوے ماں پہ جان دیکھی جانن لوگ بیگانے او درد اولاد دا او فاطمہ جانے یا نانا حسین دا جانے اے رب دا پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے عرشاں والا رب اولاد دے دے اللہ 86-87 سال ہو چکے ہیں اللہ رب العالمین نے اولاد والا میوہ اپنے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نو اسماعیل جیسا بیٹا عطا کر دیتا ہے دعا کر اللہ اولاد دے وے تے نیک دے وے اللہ کے دعا کر اللہ اولاد دے وے اللہ نیک دے وے اللہ تندرست دے وے اللہ ماپیاں دی تابعداری کرن والی اولاد دے وے اللہ ایک دے وے پر نیک دے وے زیادہ اولاد بندہ رب کو منگدا ہے اللہ اولاد دے دے اللہ اولاد دے دے لیکن اولاد اللہ دے دیندا ہے ماپیاں دی فرما بردار ماپیاں دی نافرمانی ماپیاں دی بغاوتاں ماپیاں دی عزت نہیں کر دے دعا کرو اللہ جنہ کول اولاد ہے اللہ اپنے ماپیاں دا فرما بردار بنائے آؤ اے اولاد والا میوہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی اولاد دی تربیت اولاد دے حوالے دنال فکر اولاد دے حوالے دنال ایک دن میسج دینا چاہنا آؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو اللہ رب العالمین نے ہر بندے نو ہر پیو نو ہر ماں نو اللہ نے نگران بنایا ہے اللہ رب العالمین نے ہر بندے نو نگران بنایا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اس نگران دے کولو اون دی نگرانی دے بارے سوال کیتا جائے گا وہ اپنے باپ دے کولو اپنی اولاد دے بارے سوال کیتا جائے گا ماں دے کولو بیٹیاں دے بارے سوال کیتا جائے گا لیکن جڑے بندے نو اللہ نگران بنان دے اون دی امارت دے بارے اون دے کولو سوال کیتا جائے گا میں اج پیغمبر دی حدیث پڑھ رہا ساں صحیح بخاری دی حدیث ہے حضرت ماقل بن یسار رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے آقا علیہ السلام فرماندے نے جڑے بندے نو اللہ نے امیر بنایا یعنی جنوں اللہ نے باپ بنایا یا جنوں اللہ نے نگران بنایا اس حدیث دے اندر ہر انسان نگران ہے جنوں اللہ نے دولت دیتی ہے جنوں اللہ نے پنڈ دی پر پچھائد دا مالک بنا دیتا ہے جنوں اللہ نے پنڈ دا سرپنچ بنا دیتا ہے کہاں حکمران ہوئے وقت ایم پی ایم این اے ہوئے اس حدیث دی اندر وہ بھی نگران ہے کیونکہ ان دے کول لوگوں دے فیصلے ان دے کول رعایت دے فیصلے ہر انسان دا فیصلہ ان دے کول جاندے اسی طرح اولاد دا فیصلہ ماں باپ دے کول جاندے پنڈ دے فیصلے پنچ دے کول جاندے نے او جڑا بندہ فیصلے کرنے والا ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ اپنی رعایا نو اپنی اولاد نو اپنے منن والیاں نو دھوکے اندر رکھے گا ساری زندگی انہاں نال دغا بازی کردا رہیا انہاں نال دھوکے کردا رہیا خواہ او مولوی ہوئے اپنے مقتدیاں دے نال دھوکا کردا رہیا یا مقتدی
اپنے مولوی دے نال دغا بازی کردے رہے نے میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنی رعایا نو دھوکے اندر رکھے گا اپنی رعایا دے نال دو نمبری کرے گا دن اور رات اور وکھانا اور کرنا اور دھوکے اندر رکھے گا میرے آقا فرماندے نے الا حرم اللہ علیہ الجنہ اللہ رب العالمین نے ایک ہو جب بدبخت اپنی جنت نو حرام کر دیں گے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین کو جے بندے ہوتے جنت نو حرام کر دیں گے تے جہنم نو واجب کر دیں گے خدا را اپنی اولاد دی تربیت کر لو جنہ اپنی اولاد دی تربیت کی تھی جنہ اپنی اولاداں نو سنبھالیا تینو ایک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اور حدیث سناوا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مینو اس بات بھی پتا ہے او توحید پورے آمد پورے دیوباسیو مینو پتا ہے تانوں کہن دی لوڑ کوئی نہیں ہے جدو پیغمبر دا نام آئے تسی تے بڑے دیوانے ہو تسی پیغمبر دا نام تے درود پڑھ دے ہو جدو قرآن دی واری آئے تسی پھر بھی سبحان اللہ پڑھ دے ہو مینو کہن دی لوڑ کوئی نہیں ہے اللہ کو دعا کر غرشاں والے جننے آئی اے میرے خالقہ عرشاں دیا خالقہ عرشاں دیا مالکہ اللہ جننے آئے نے اللہ دکھیاں دے دکھ دور کر دے پریشان نے پریشانیاں دور کر دے مصیبت زدہ نے مصیبتاں دور کر دے اللہ جدا مل بیٹھنا اپنی بار گندر قبول و منظور فرمائے اے میرے مالکہ آج دی تاکرات بنا کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنا دے وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو بندہ دنیا تو چلا جدو بندہ دنیا تو چلا جاندے جدو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو بندہ دنیا تو چلا جاندا ہے نا او بندے دا دنیا تو کنیکٹ ختم ہو جاندے صدقہ جاریہ والے اعمال بالکل ختم ہو جاندے نے میرے آقا فرماندے نے تین اعمال ایک ہو جانے کہ بندے دے دنیا تو جان تو بعد او صدقہ جاریہ بڑھ رہندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے موضوع دے مطابق ایک عمل ہوئے آقا فرماندے نے اولاد جیڑی جنوں قرآن پڑھا گیا جنوں قرآن دے ول لگا گیا جنوں پیغمبر دی حدیث دے ول لگا گیا اپنی نماز اپنی اولاد نو نمازی بنا گیا اپنی اولاد نو نمازی بنا گیا اے نماز پڑھن گے نماز دے اندر پڑھن گے اور ربنا اغفر لی پڑھ لو سارے مل کے ربنا اغفر لی والی والدیا عرشاں والا ربا میرے ماں باپ دے گناہ معاف کر دے پڑھیا کر وقر رب رحمہما کما ربیانی صغیرا اے میرے مالکا اے میرے خالقا عرشاں والے ربا اللہ جنہاں نو اولاد دیتی ماپیاں دے فرما بردار بنا دے انہاں جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے تو آما کرم دی توفیق عطا کر دے تے جنہاں دے ماپے زندہ نے اللہ دعا والیم دی توفیق عطا کر دے آونا کائنات دے لوگ میرے آقا فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنی تربیت اپنی اولاد دی تربیت اس طرح دی کر جا کہ اپنی اولاد دے نال حسن سلوک کریا کر جس طرح سجنا یاراں دے نال جس طرح اپنے بیلیاں دے نال اور جس طرح بار یاراں بیلیاں دے نال اپنی باتاں کرنے اور جس طرح اپنے سجنا بیلیاں دے نال گفتگو کرنے جس طرح اپنے ماں باپ نال گفتگو کرنے جس طرح اپنے بہنا بھائیاں نال گفتگو کرنے اسی طرح گفتگو اینا بچیاں دے نال کریا کر اینا نو ماں والا پیار بھی دیا کر اینا نو بہنا والا پیار بھی دیا کر اینا نو ویراں والا پیار بھی دیا کر تے اپنی اولاد نو کیا کر میرے بیٹے ہو کوئی بندہ کسے قسم دا تو آڈے کلو سوال کر دے اپنی اولاد دی تربیت اسی طرح دی کر جا اگر کوئی بندہ بار تیری اولاد نو کو پٹھا کم دس دے کوئی چور
چوری دسدا ہے اوے جناب زنا دے بارے دعوت دیندا ہے تیری اولاد دا اینا تیرے تے حق ہونا چاہیے تے فوراً تیری اولاد تینوں آ کے دسے تربیت اسی طرح دی کر جا تربیت اسی طرح دی کر جا قرآن و حدیث دے مطابق اپنی اولاد دی تربیت کریں گا پھر انشاءاللہ اللہ دی ذات تینوں بھی عزت عطا کرے گی تیری اولاد نو تربیت تیری اولاد نو بھی اللہ عزت عطا کرے گا آؤ نا کہلا دے لوگو مرضیاں میرے مالک دیاں اللہ کسے نو تیاں دے وے کسے نو پوت دے وے مرضیاں میرے مالک دیاں اللہ کسے نو کچھ بھی نہ دے وے او تیاں دے وے پوت دے وے اس دی رضا او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھدا اے اولاد والے خزانے میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے آخری بات اختتام دی طرف لے کے جانا چاہنا وا ایک وقت دا محدث گزرے آئے امام ربی قید رحمت اللہ علیہ امام ربی رحمت اللہ علیہ ناؤ ایندہ باپ وقت حکمران ایک کہہ دیتا ہے کہ تو اعلان جہاد کرنا جہاد جانا ہے نا ایندہ باپ جہاد واسطے تیار ہو گیا جہاد اندر چلے 30 درموں یا دینار اپنی بیوی دے حوالے کر جاندہ کہنے لگے اللہ والیے 30 درموں دینار نے اے لے لے جدو میں واپسی آوانگا ان 30 درمہ دیناراں دا حساب میں تیرے کو لوانگا وقت گزردہ گیا اللہ نے جے بیٹا یا بیٹی عطا نہیں کی تھی میرے مالک نے امیداں لائیاں نے مرضیاں میرے مالک دیاں امام ربی رحمت اللہ علیہ دا والد جہاد چلا جاندے مرضیاں میرے مالک دیاں اللہ نے پچھوں بیٹا عطا کر دیتا ہے ماں نے نا ربی رکھ دیتا ہے نا مرضیاں میرے مالک دیاں بیٹا جوان ہویا پکھا بھائی امام ربی رحمت اللہ علیہ نے ماں نے نا ربی رکھ دیتا ہے نا وقت گزردہ گیا بیٹا جوانی دی عمرہ نو پہنچیا جوان ہویا ماں نے مسجد اندر داخل کروا دیتا بچہ قرآن دیاں تلاوتاں کردہ جا رہے ہیں بچہ قرآن پڑھی جا رہے ہیں ادھر بچے نے ناظرہ مکمل کر دیتا مرضیاں میرے مالک دیاں ماں نے قرآن حفظ کروایا امام ربی رحمت اللہ علیہ نے قرآن دے حافظ بن جاندے نے ایک وقت تو بھی آیا پھر امام ربی رحمت اللہ علیہ پیغمبر دی حدیث دے دائی بن جاندے نے ایک وقت تو بھی آیا اللہ رب العالمین نے اس ربی نو امام بنا دیتا ہے مسلح رسول تے بیٹھ کے پیغمبر دی حدیثاں سنائی جا رہے ہیں تمہیں اپنی اولاد دی تربیت کرنا ہے خدا دی قسمیں ایتے تھوڑا یا کھو کے اپنا درد دل بیان کرنا چاہنا جدو صبح دا ٹائم ہوندہ ہے سڑکاں تے رش نظر آندہ ہے ہر بندہ اجے بچہ بولنا شروع ہویا ہے باپ نے ایسا انگلی نال پکڑے آئے ماں نے انگلی نال پکڑے آئے وڈے پائی نے چھوٹے پائی نو انگلی دے نال پکڑے آئے پکڑ کے پنڈ دے سکول دے اندر داخل کروا دے اندے صبح چھاڑ کے اندے شام لے کے اندے او کدی کسے ایوی نہیں کیا او پترا اٹھ دے سہی میں تینوں قاری بشیر صاحب دے کول آج داخل کروا کے آنا چاہنا اے کوئی نہیں کہندا اللہ کہ اللہ جنوں ہدایت نصیب فرما دے وے او کائنات دیو لوگو او وقت آیا کہ امام ربی رحمت اللہ علیہ اللہ نے اینیاں شانات عطا کی دیا میرے مالک نے اینیاں عزتاں عطا کر دیتیاں نے اللہ نے وقت دا محدث بنا دیتا ہے باپ اجے گھر کوئی نہیں آیا وقت گزردہ گیا 1 سال گزریا 2 سال گزرے 3 سال گزرے 5 10 20 سال گزر گئے
اجے باپ گھر واپسی نہیں آیا او مردیاں میرے مالک دیاں ادھر 27 سال دا عرصہ گزر جاندے آمد پورے دیو باسیو او حویلی گٹھیاں والے ہو اے 27 سال دا عرصہ گزر جاندہ ہے نا باپ واپسی نہیں آیا 27 سالاں بعد جدو باپ نے اس طرح پنڈ دا رخ کیتا ہے نا باپ آیا ہے حالات بدلے نظر آ رہے نے کوئی بندہ سیان دا نہیں پیا اے وقت گزردہ گیا باپ نے آن کے اپنے گھر دا دروازہ کھڑکٹایا امام ربی رحمت اللہ علیہ جلدی دنال اگوں دوڑے نے باپ نے دروازہ کھولیا گھر دے اندر داخل ہو جاندے نے امام ربی رحمت اللہ علیہ اس طرح اپنے گھر دے دروازے اگے کھڑے نے تے مخاطب ہو کے کہندے نے او بزرگو او اللہ والیا تو پیغمبر دی حدیث نہیں پڑھی اینی تیری عمر گزر چکی ہے تینوں اس بات دا بھی نہیں پتا کہ کسے دے گھر آئے گا دروازہ کھڑکھٹا کے اجازت لے کے آنی چاہیے بات اے بھی یاد رکھیا جے جدو اسی کسے دے گھر جائیے نا اجازت لے کے آنی چاہیے قاری صاحب ہون جاگو پینڈ دا کوئی وڈیرا ہوئے پیغمبر دی حدیث تے اے بھی کہیں دیئے تو اپنے گھر اندر داخل ہون لگا ہے آواز مار کے کھنگورا مار کے داخل ہونا چاہیے تیری ماں تیری بہن پتہ نہیں کس حالت اندر بیٹھی ہے کوئی ویکھ نہ سکیں اس واسطے آقا علیہ السلام نے فرمایا ہے کسے گھر اندر جاؤ 3 مرتبہ اجازت منگو اگر او اجازت دین تے اونا دے گھر داخل ہو جاؤ اگر اجازت نہ دین تے واپسی اپنے گھر اندر چلے جاؤ اون دروازہ کھڑکھٹاؤں دے دروازہ کھڑکھٹایا کون ہے جی میں تیرا چاچا چاچا جا جو تہاڈے دکان دا پڑھدا ہے میں تیرے ماموں دا بیٹا او ماموں دا پتر آیا تیرے دکان دا پڑھدا ہے نا میرے ویر اپنی اولاد نو اپنی بیٹیاں نو اس بات دی بھی تربیت دیو اللہ دا قرآن کہندا ہے اگر اپنی اولاد نو جہنم دی اگ تو بچانا چاہنے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچانا چاہنے پھر انہاں دی تربیت اس طرح دی کر اے ویکھ باپ سامنے کھڑا ہے بیٹا کھڑا ہے لیکن اس بات دا علم نہیں کہ اے میرا بیٹا ہے بیٹے نے اس بات دا علم نہیں کہ اے میرا باپ ہے آپس دے اندر باتاں کر دے پے نے بیٹا کہندا ہے اللہ والے تینوں کسے دے گھر اندر آن دے ادب دا نہیں پتا تے باپ کہن لگا او بیٹا تو کون ہوے مینوں روکن والا گھر تے میرا ہے باپ کہندا کر میرا بیٹا کہندا کر میرا آوازاں بلند ہوئیاں لوگ اکٹھے ہو گئے جمع ہو گئے فیصلہ امام مالک رحمت اللہ علیہ دی عدالت اندر چلا گیا جدو فیصلہ امام مالک رحمت اللہ علیہ دی عدالت اندر چلا گیا فیصلہ امام مالک رحمت اللہ علیہ نے انہاں دا فیصلہ سنیا گلاں سنیا بیٹے دی گل سنیے بیٹا کہندا ہے اے اللہ والا بزرگ اجازت بغیر ساڈے گھر اندر داخل ہو گیا ہے بیٹا کہندا ہے گھر میرا ہے فلاں میرا نام ہے 27 سال گزر گئے جدو نام سنیا بیوی نے نام سنیا بیوی زارو کے زار رونا شروع کر دیندی ہے کہندی امام صاحب میرا خامد 27 برس گزر گیا نے اے اللہ دے راہ اندر جہاد کرن واسطے گیا سی اج واپسی آ گیا ہے اوال سفید ہو چکے نے داڑھی بھی سفید ہو چکی ہے 27 سال دا عرصہ گزر گیا ہے امام مالک رحمت اللہ علیہ جی اے میرا خامد ہے میں اینو پہچان لیا ہے بیوی کہن لگی ماں کہن لگی او پترا تیرا پیوئی اندی عزت کر لے ادھروں باپ ودیا ادھروں بیٹا ودیا ایک دوسرے نو سینے دے نال لایا باپ بھی روئی جا رہے بیٹا بھی روئی جا رہے مردیاں میرے مالک دیاں عرشاں والے جنہاں دے ماں پہ دنیا تو ٹر گئے اللہ جنہاں دے باپ دنیا تو ٹر گئے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے وے عرشاں والے جنہاں دے ماں پہ زندہ نے اے میرے خالقا اے میرے مالکا جنہاں دے ماں پہ
بابے زندہ نے اللہ انہاں نوں دعاواں کرن دی توفیق تے دعاواں لین دی توفیق عطا کر دے وے مرضیاں میرے مالک دیاں شاماں پہ گئیاں بیوی بھی کہندی ہے اللہ والیا او اللہ والا کہن لگا خاوند کہن لگا میں 30 درم و دینار دے کے گیا سا میں اوندا حساب و کتاب لینا چاہنا وا دیکھ بیوی کہن لگی اللہ والیا 27 سالاں بعد گھر آئے کچھ دکھ دیاں کچھ سکھ دیاں کچھ چند باتاں کر لئیے باتاں کر دیاں رات گزر گئی ادھر صبح تہجد دا ٹائم ہویا ہے مؤذن نے تہجد دی اذان دیتی ہے امام ربی رحمت اللہ علیہ بیٹا اٹھے اے باپ منظر ویکھی جا رہے ہیں ویکھ دیاں اے جناب والا بیٹا جڑے مسجد نبوی دا رخ کر دیندے جدوں مسجد نبوی اندر پہنچیا صبح دیاں اذاناں ہویاں تے بیوی کہن لگی اللہ والیا اج نماز مسجد نبوی اندر جا کے پڑھنی ہو اے اللہ والے نے مسجد دا رخ کیتا ہے جدوں مسجد اندر پہنچیا ہے نا نماز دا ٹائم ہو گیا نماز اگے ود کے بیٹے نے پڑھائی ہے امام ربی رحمت اللہ علیہ نے اس طرح کپڑا اپنے چہرے دوتے کیتا ہویا ہے نظر چہرہ نہیں آ رہا امام ربی رحمت اللہ علیہ نے نماز پڑھائی ہے نماز تو بعد فارغ ہوئے نے اس طرح بیٹھ جاندے نے مصلی رسول تے سر نیما کیا کر کے پیغمبر دی حدیث دا ادب پہ دس دینے پیغمبر دی حدیث بیان کری جا رہے نے کچھ لوگ سوال کر دینے سوال کرن والے سوال کیتی جا رہے ہیں کچھ پیغمبر دی حدیث دے متعلق سوال کیتی جا رہے کچھ رب دے قرآن دے متعلق سوال کیتی جا رہے ہر بندہ اپنے سوال کری جا رہے ہیں امام ربی رحمت اللہ علیہ ان سوالوں دا جواب دیتی جا رہے ہیں اے باپ جڑا پیچھے سب تے بیٹھا اے منظر ویکھی جا رہی ہے ویکھ دیاں خیر نہ رہ گیا ایک ٹر کے ایک بندے دے کول آیا کہن لگا اے کون ہے جنوں اللہ نے اینی شان عطا کر دیتی ہے اے کون ہے جنوں اللہ نے اینا مقام عطا کر دیتا ہے اے کہن لگا او بندہ کہن لگا فلاں دا بیٹا ہے ایندا نام ربی ہے اللہ ایندا باپ 27 برس گزر گئے نے اے جہاد اوپر گیا ہے جہاد کرن واسطے گیا ہے باپ واپسی نہیں آیا بیٹے نو اللہ نے انہا مقام عطا کر دیتا ہے تے باپ دی اکھاں دے اندروں آنسو آ گئے باپ دی اکھاں دے اندروں آنسو آ جاندے نے تے باپ زاروں کے تار روئی جا رہے زاروں کے تار روئی جا رہے جلدی دے نال جا کے اپنی بیوی نو کہن لگا او اللہ والیے مینوں تے نہیں پتا اج رب نے اپنے بیٹے نو کنیاں شاناں عطا کر دتیاں نے اج بھی خدا دی قسم میرے دل اندر حسرت پیدا ہوندی ہے اے میرے مالکا اے میرے خالقا اے میرے اللہ مرضیاں تیریاں نے اللہ تو ہر چیز سے قدرت رکھن والا ہے اللہ مرضیاں تیریاں نے میرے ذہن اندر بھی یہ بات آمدی ہے اج میرا باپ دنیا تے زندہ ہوندا ویکھدا کہ اللہ نے پتر نو اج کنیاں شاناں عطا کر دتیاں نے مرضیاں میرے مالک دیاں میرے باپ تو بڑے بڑے بزرگ نظر آندے پینے لیکن مرضیاں میرے مالک دیاں عرشاں والے اسی تیری رضا تے راضیاں عرشاں والے ربا اسی تیری رضا تے راضیاں میرے ذہن میرے بات آمدی ہے اج باپ ہوندا سامنے بیٹھ کے اے چیزاں سندا خدا دی قسم ہے اللہ نے منظر ویکھنا نصیب ہی نہیں کیتا واہ اللہ میں تیری قدرت تو سلخ وار قربان جاواں اے امام ربی رحمت اللہ علیہ ساروں کے تار روئی جا رہے نے اکھیاں اندروں آنسو بہائی جا رہے نے تے بیوی کہندی اللہ والیا آ تینوں میں 29 درم دیناراں دا حساب دیواں تے بیوی کہن لگی حساب دیواں تے خامد کہن لگا او اللہ والیے 29 درم دیناراں دا حساب اج میں مصلی رسول تے ویکھ آیا واں
اللہ والیے انہاں تیاں درما دیناراں دا حساب اج مسلح رسول تے ویکھ آیا مینوں تے پتہ ہی نہیں اللہ نے اپنے بیٹے نو کنیاں شاناں عطا کر دتیاں نے مینوں تے پتہ ہی نہیں اللہ نے اپنے بیٹے نو کنے مقام عطا کر دیتے نے آؤ اپنی اولاد دی فکر کر لو اپنی اولاد دی تربیت قرآن و حدیث دے مطابق کر جاؤ میں اللہ دے کولو دعا کراں گا اللہ جو میں گناہگار نے بیان کیتا ہے اور تسی حضرات نے سنے ہیں اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے میرے تو بعد میری جماعت دے مائے ناز خطیب حضرت مولانا عثمان شاکر صاحب انشاءاللہ تواڈے سامنے عظمت قرآن دے حوالے نال بیان بھی کرنگے اور انہاں دے آن تو پہلا میں تواڈے کول ایک وعدہ لینا چاہنا انہاں عظمت صحابہ دے حوالے دے نال تواڈے کول اج ایک نظم ریکارڈ کروانی ہے اور عظمت دفاع صحابہ دے شان صحابہ دے حوالے دے نال انہاں ایک اج حویلی گٹھیاں والے دے اندر نظم پڑھنی ہے اور تاریخی نظم پڑھنی ہے اور تسی بڑھ چڑھ کے انہاں دا ساتھ دینا ہے بولان بولنا ہے کھڑے کرن تسی عظمت صحابہ واسطے کھڑے ہون واسطے اسی تیار ہاں انشاءاللہ اللہ جنی دیر زندہ رکھے گا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث واسطے پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دے شان واسطے انہاں دے دفاع واسطے اگر سانو اپنی جاناں دے نذرانے بھی دینے پین گے اسی انشاءاللہ دن ہوئے رات ہوئے صبح ہوئے شام ہوئے اسی اللہ دے فضل و کرم دے نال ایسا ادنا دے طالب علم پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث تے دن رات شام ہوئے صبح ہوئے اسی پیغمبر دے صحابہ دا دفاع کرتے رہاں گے جڑا صحابہ کرام دے بارے تبرہ بازی کرے گا اسی انشاءاللہ انہوں ٹوک دے رہاں گے انہوں ٹوک دے رہاں گے اسی ان دے نال اعلان جنگ کر دے رہاں گے پیغمبر دی حدیث دے خلاف جو اپنی زبان نو کھولے گا ان دی زبان نو ان دی کتی اندر کٹ کے کتیاں دے اگے پایا جائے گا میں اللہ کو دعا کراں جو گناہگار نے بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین